میرے پیغمبر دے دندان مبارک شہید ہوئے صرف تیری میری خاطر نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں صرف تیری میری خاطر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ظلم ہوئے تیری میری خاطر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نواسے حضرت حسین نے قربانیاں دتیاں 534 والے خدا دی قسم مینوں کہندے ہو حضرت حسین نے قربانیاں دتیاں تیری میری خاطر معصوم دی ننھی دی جان نے علی اصغر نے قربانی دتی تے تیری میری خاطر دتی ہے خدا دی قسم وے تے صحیح نا اج تو تے میں اس پیغمبر دا کہنا نہیں مننے اج تو تے میں اس پیغمبر دا جناب گل نہیں مندے پے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا بستر چھوڑ دیتا میرے پیغمبر چل دیاں حضرت صدیق دے کول آئے نے میرے پیغمبر نے حضرت صدیق نو سینے دے نال لگایا آقا فرماندے نے ابو بکر دس صحیح نا کتے کوئی دکھ تے نہیں آیا کتے کوئی بھوک تے نہیں آئی ہے حضرت صدیق فرماندے نے محبوب سونیا دکھ بھی بڑے آئے نے آقا بھوک بھی بڑی آئی ہے آقا پیاس بھی بڑی آئی ہے آقا فرماندے نے صدیق کوئی دکھڑا بیان تے کرنا میں تیرا کوئی دکھڑا سننا چاہنا حضرت صدیق فرماندے نے محبوب سونیا جے میرا دکھ سننا سی پھر سینے نال نہیں سی لانا ہن میں تواڈے سینے نال لگ گیا میں صدیق دی دکھ بھی ختم ہو گئی تے بھوک بھی ختم فرمایا محبوب سونیا تواڈے سینے نہ سینہ لگیا صدیق دا دکھ بھی ختم ہو گیا تے بھوک بھی ختم ہو گئی تے اسے واسطے میں تے کہ حضرت صدیق آندے ہون گے دل نبی دے پیار کولو رج دئی نہیں جی دل نبی دے پیار کولو رج دئی نہیں جی دل آغا دل نبی دے پیار کولو رج دئی نہیں جی سونا اے ہو جیا داگے بچوں لب دئی نہیں جی سونے نبی دے سونے نبی دے زبان ساڈے واسطے قرآن سونے نبی دے زبان ساڈے واسطے قرآن جی کسے اور دا جی کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں جی دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں جی کہے آپ خدا جبریل تو جا کہے آپ خدا جبریل تو جا جا کے سونے نو جا کے مدنی نو جا کے مکی نو جا کے آقا نو جا کے سونے نو لیا فلک سجدئی نہیں جی دل نبی دے پیار کولو رجدئی نہیں جی سونا اے ہو جیا جاگی بچوں لبدئی نہیں اے صدیقیاں ڈنگ مارے کالا ناگی چکدئی نہیں جی دل نبی دے پیار کولو رجدئی نہیں جی سونا اے ہو جیا جاگے بچوں لبدئی نہیں ساڈے نبی ورگا کوئی ہے نبی بھائی ساڈے پیر ورگا کوئی پیر ہے اور لیاؤ تے صحیح چلیو ایویں دعوے کرتے پھر دیو ساڈا رہنما ساڈا رہبر شریعت ساڈا فلاں ٹمکانا اور جاؤ رب کعبہ دی قسم دنیا دے سارے پیر میں اپنے پیر دی پیراں دی خاک تو قربان کرنا کوئی پیر میرے
بعد کوئی نہیں آئے گا اور میرے پیغمبر جیسا رب کائنات نے اپنے پورے خزانے وچ ہی بنایا نہیں. زمین والے کہندے نے کوئی کہندا ہوئے گا ساڈا پیر بڑا سونا ہے, بیٹیاں کہندیاں ساڈا ابو بڑا سونا ہے, کوئی کچھ کہے گا کوئی کچھ کہے گا. آسمان تو بعد آندھی چلے ہو بس کرو, میں اپنے محبوب دی گل کرنا. میرے محبوب پیغمبر جیسا میں رب کائنات نے پوری روح زمین تے نہیں بنایا.